ابراہیم نے پتر نو جڑے ویلے زمین دے پر لٹا لیا پتر دی پیشانی زمین تے لگی اللہ دے قرآن رنگ پیش فرمایا فلما اسلما وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا كذلك نجزي المحسنين اسے ویلے دمبایا گیا اسماعیل بچ گئے نوجوانوں 70 بار چھری پھیری گئی اس ویلے دمبا نہیں آیا پر جدو باپ نے پتر دی پیشانی زمین و لگائی اس ویلے دمبا آ گیا اللہ نے فرمایا خاکاں سچیاں کر کے بکھا دیتیاں نہیں مدروش پڑھ لیجئے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک آصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیکہ یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین گرامی قدر عید الاضحیٰ کا موقع اور سارے اپنے رب دے حضور اپنی پیشانیوں کو چھکا کے اپنی عاجزیاں اپنی شرمندگیاں لے کے اپنے عذر لے کے اپنے مالک کی بارگاہ میں حاضر ہوں کہ اے مالک کائنات ساڑیاں نمازاں ان صلاتی و نسکی ساڑیاں نمازاں ساڑی قربانی و محیایا ساڑیاں زندریاں و مماتی اور ساڑی موت للہ رب العالمین سارا کچھ اس اللہ واسطے میں جڑا رب العالمین ہے اسی اج سارے اکٹھے ہو کے حاضر ہو کے اپنے رب دی بارگاہ صرف جانور دی قربانی ہی پیش کر نہیں آئے بلکہ اپنا آپ پیش کرنا آیا کہ مالکہ اسی حاضر ابراہیم علیہ السلام نے اپنا پتری زبانے کی اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اپنے رب تو اپنا تن من دھن وطن اولاد ہر چیز قربان کر دیتی اللہ نے اگر پتر دیتا تے 90 سال دی عمر وچ دیتا پتر دے نال ہی امتحان دا پرچہ بھی دے دیتا آکھے اس پتر نو ہن میری راہ چ قربان بھی کرنا گرامی قدر حضرات اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی عبادت دے اندر تے اپنے رب اتنا اخلاص سی کہ آپ نے اپنی جان ہی نہیں اپنا سب کچھ اپنے مالک تو قربان کرنے واسطے ہمیشہ تیار رکھیا جب بھی رب نے فرمایا کہ اے ابراہیم میرے سامنے سر جھکا دے قال اسلمت لرب العالمین حضرت ابراہیم علیہ السلام نے اسے ویلے سر جھکا کے کہا میرا سر جھک گیا اس رب واسطے جڑا رب العالمین ہے ہن پتر دی باری آئی نا یار طالب علم امتحان دے بنا تے کہندا جب پرچہ بڑا مشکل سی پر امتحان لین والا استاد کہندا ایڈا بھی مشکل نہیں سی شاگرد نو امتحان مشکل لگے تو کہندا مشکل ہے پر جتھے امتحان لین والا آپ آکھے ان ھذا لہو البلاء المبین کہ اے بڑی بڑی بلا تے بڑی بڑی آزمائش امتحان لین والا خود کہہ رہا کہ بڑی بڑی آزمائش بڑا ڈاڈا پرچہ سی پر واہ ابراہیم علیہ السلام تو اس پرچے نو بھی حل کر کے بکھا دیتا تو فی ہن سماعت فرما رہے سو کہ ابراہیم پتر لے کے ٹرے ہن ایتھے آ کے نا حضرت میاں محمد بخش نے شاہ جی ایک عجیب جا منظر پیش فرمایا پڑھا جا تو سبحان اللہ اللہ دے نبی ابراہیم نالے پتر نو لئی جا رہے نالے پڑھ دے جا رہے آسے آؤ سے عمر گزاری چھلے خار ہزاراں مالی باغ نہیں دیکھنے دیتا آیاں جدو جڑے ویلے بہار ویکھن دا ویلا آ گیا اللہ دے قرآن نے رکشا جو پیش فرمایا فلما بلغ معه السعي يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا
ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. کیسا امتحان ہے کہ باپ تے پتر دا موڈا برابر ہے، یعنی ایڈا جنا تے جوان پتر ہو گیا تے آکھیا پتر میں نے حکم ہے تینوں ذبح کرنا ہے تے پتر نے کی آکھیا قال یا ابت افعل ما تؤمر، آکھیا ابا جی جڑا حکم ہے پورا کرو، ستجدنی انشاءاللہ من الصابرین. آئی اللہ والیاں دا اصول او ہر گل چ کہندے نے انشاءاللہ جے میرے رب نے چاہیا تو انشاءاللہ من الصابرین تسی میں نو صبر کرنے والا پاؤ گے. ابراہیم علیہ السلام نے پتر دے حلق تے چھری رکھی، تو یاد ہے کہ ابا نے پتر دے حلق تے جدو چھری رکھی تے پتر نے آکھیا ابا جی ذرا اپنی اکھ تے پٹی بن لو. ایڈا سونا پتر ویکھ کے کدھر ہو سکتا قربانی کرن نو جی نہ کرے تے ابا جی پٹی بن لو. ابراہیم علیہ السلام نے جدو اکھ تے پٹی بندی نا تے آکھیا ابا جی میری آنکھ جو وصیت آنے، آکھیا بول پتر کی وصیت ہے. اللہ دے نبی اسماعیل نے عرض کی دی ابا جان ذرا میرے ہاتھاں تے پیراں نو رسی بن لو. فرمایا پتر اے دی کی بجائے عرض کی دی ابا جان جدو تساں چھری پھیرنی ہے میں تڑپنا ہے، تڑپدیاں کوئی خون دا قطرہ میرے ابا جی دے کپڑیاں تے پے گیا، کدھرے میرے باپ دی بے ادبی نہ ہو جائے. عرض کی دی ابا جان دوسری وصیت ہے بھائی اپنے ذرا کپڑے بچا کے رکھے تے اکھاں تے پٹی بھی بن لے آج کدھرے پتر دا حسن وے کے قربانی کرن جی نہ کریں. جڑے ویلے تیسری وصیت دا ویلا آیا عرض کی دی ابا جان ذرا میری قمیض اتار لے آ جائے. عرض کی دی ابا جان میری قمیض میری امی حاجرہ نو دے دے آج. فرمایا پتر دی کی بجائے عرض کی دی میری امی نے جدو کسے دا جوان پتر دیکھنا ہے میری ماں میری یاداں آ جانیاں نے میری قمیض ذرا گھر لے جاؤ. میری امی میری قمیض نو اکھیاں سے لاوے گی، میری ماں دے دل نو تسلی ہو جائے گی. نوجوان باپ نے پھر پتر نو لٹا لے آؤ. آسمان دیا حوراں دیا چیخاں نکل گئیاں، فرشتے بھی رونے لگے پے، آسمان بالا تے شور مچ گئے. او دیکھو باپ پتر نو قربان کری جا رہے آج. اللہ دے نبی نے 70 بار چھری پھیر دیتی، نوجوانوں حلق نہیں کٹیا جا رہے آؤ. فرمایا چھری کٹ دی کیوں نہیں؟ کہنے لگی نبی اللہ میرے تے غصہ نہ کرے آ جائے، اگ نے بھی تو انہوں نے سی ساڑے آؤ. فرمایا اگ نو تے اللہ نے حکم دیتا سی ابراہیم نو ساڑی. کہنے لگی اگ نو ایک بار حکم ہویا مینو اللہ نے سویر دا 70 بار حکم دیتا ہے اسماعیل دا لوں بھی کٹے آؤ تے میں تینوں دوزخ چ سٹ دیواں گا. ابراہیم دے حوصلے بیر فرمایا جیڑا تینوں حکم ہے تو کری جا، جیڑا مینوں حکم ہے میں کری جانا. اللہ دے نبی پھر چھری پھیری جا رہے، پھر چھری پھیری جا رہے. نالے آسمان ول ویکھے آؤ. اسماعیل علیہ السلام نے اس ویلے عرض کی تھی ابا جان میری پیشانی نو ذرا زمین ول کر دیو، لگدا پتر وے کہ قربانی دا دل نہیں پیا کردا. ابراہیم نے پتر نو جڑے ویلے زمین دا پل لٹا لیا، پتر دی پیشانی زمین تے لگی. اللہ دے قرآن رنگ پیش فرمایا، فرمایا فلما اسلما وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین. اسے ویلے تمبایا گیا اسماعیل بچ گئے. نوجوانوں 70 بار چھری پھیری گئی، اس ویلے دمبا نہیں آیا. پر جدو باپ نے پتر دی پیشانی زمین ول لگائی اس ویلے دمبا آ گیا. اللہ نے فرمایا خاکاں سچیاں کر کے بکھا دتیاں نہیں. پتر ادو بچیا جدو باپ نے پتر دی پیشانی زمین تے لگائی. عید الاضحیٰ پڑھنے والے ہو پتہ لگیا اسماعیل ادو بچیا جدو پیشانی زمین تے رکھی. اللہ فرماندا بندیا جے بچنا ہی 5
5 ویلے پیشانی زمین تے رکھیا کری میں تینوں بھی بچا لواں گا تینوں بھی بچا لواں گا بندہ بچدا ادو ہی ہے جدوں رب دے سامنے اپنی پیشانی نو جھکا دیندا ہے اللہ نے ارشاد فرمایا اپنا پتر لے جاؤ ابراہیم دی چیخ نکل گئی عرض کیتی 90 سال دے بعد دیتا آئی عرض کیتی یا اللہ ہن منگ لے آئی میں دینا تے لیندا بھی کیوں نہیں اللہ نے فرمایا ابراہیم تیرا پتر میں کی کرنا ہے فرمایا جے لینا ہوندا دین دی لوڑی کیڑی سی عرض کیتی یا اللہ پھر ڈاڈا امتحان کیوں لے آئی اللہ نے فرمایا یاد کر کیڑی دعا کردا رہیا ہے عرض کیتی میں دعاواں کردا رہیا ربی ہب لی من الصالحین یا اللہ مینوں صالح پتر دے دے اللہ نے فرمایا تے میں کی بشارتاں دتیاں عرض کیتی یا اللہ تو بشارت دتی فبشرناہ بغلام حلیم باپ نے صالح منگیا اللہ نے فرمایا اسا حلیم دتا انہیں صالح منگیا انہیں حلیم دتا عرض کیتی یا اللہ میں تے صالح منگدا رہیا تو حلم والا حلیم دینا ہے اللہ فرمایا میں صالح بھی دیتا حلیم بھی دیتا ہے فرمایا دیکھ لے ایڈا صالح تے حلیم ہے پتر صالح منگدا رہیا ہے میں تینوں حلیم دیتا چوری پھیر دیتی یا بولیا ہی نہیں فرمایا تینوں دسنا چاہنا ہوا جویں دا منگدا رہیا ہے میں اوویں دا ہی دیتا ویکھ لے میں تینوں دسنا سی جویں دا منگدا سی اساں اوویں تے دتا ہی صالح بھی دتا ہی تے حلیم بھی دتا ہی ایسا علم والا اے اودی مرضی ہے کسے نو حلیم دے دیندا ہے کسے نو حلیمہ دے دیندا ہے کسے نو حلیم تے کسے نو حلیمہ دے دیندا ہے او بڑے علم والا رب ہے انہیں پتر بھی حلیم دیتا جدو قربانی دا ویلا آیا نا تے پتر دے حلق تے چھری رکھی تے دمبا آیا تے آسمان والے ویکھ کے تے رو کے عرض کیتی مولا ایڈا ڈاڈا امتحان کیوں فرمائی یاد کی کہندا سے رب حب لی من الصالحین رب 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 او جڑا حال ویلے رب کہندا سی نا رب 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 فرمایا تیرا رب رب کہنا بڑا ہی سونا لگدا سی پھر میں تینوں پتر دیتا تیری توجہ پتر ول ہو گئی تو ایک دن پتر دا منہ چومیا تے فرشتے روڑے پا دیتے یار تیرا ہے تے منہ پتر دا چوم دے اللہ فرمایا ویکھو جے میں چاہیا تے نے پتر بھی قربان کر دینا ہے آکھیا پھر ذرا آزما کے ویکھنا اللہ فرمایا پھر میں پتر مانگ لیا تے اللہ فرماتا جدوں تو پتر قربان کر لگیا پھر میرے ول ویکھیا نا تے میں پھر پتر دی جگہ دمبا بھیج دیتا یا اللہ گل سمجھ نہیں آئی فرمایا جدوں رب رب کردا سا تیرا دھیان میرے ول سی پتر دیتا تے دھیان پتر ول ہو گیا پتر دین لگیا پھر دھیان میرے ول ہو گیا فرمایا ایو تے دسنا چاہنا دھیان میرے والی رکھیا جے گھاٹے نہیں پہن دے دھیان رب والی رکھی دھیان رب والی رکھی پھر میں تینوں گھاٹے نہیں پہن دیواں گا آری بلا لوگ ارشاد فرما دے نے ابراہیم نے پتر دے حلق تے چھری چلا کے اللہ کی بارگاہ وچ عرضاں کیتیاں لا سجنا دوڑ نبائی جان تیرے نہ لائی ہو جاؤیں تیرے مل گئی کل خدائی پھر رب نے فرمایا انی جاعلک للناس اماما فرمایا ابراہیم تینوں اساں لوگاں دا امام بنا دیتا پتہ لگا امام بننا ہوئے تے پھر 18 سال دا اکبر بھی دینا پیندا ہے تے اکبر بھی دینا پیندا ہے 6 مہینے دا اصغر بھی دینا پیندا ہے تے سونا جا اسماعیل بھی دینا پیندا ہے امام وہی بندا ہے جڑا اودی راہ وچ قربانیاں پیش کر دے میری ملت دے نوجوانوں اج دی قربانی نو قربانی قرب چوں نکلے قرب دا مطلب اللہ دے قریب ہونا اے قربانی ہوگی جنہیں تو رب دے قریب کر دینا اے دے چا اخلاص رکھے جے نیت دی صفائی رکھے جے نیت جتنی صاف ہوئے گی قربانی دا ہر وال تو ہڈے بدلے نکی بن جائے گا پل صراط دی سواری بھی بنے گا مگر کدوں جدو نیت خالص رکھے جے اپنے رب نو خلوص نال اپنی عبادت پیش کرے جے پھر آ قربانی ہڈے رب دے قرب دا باعث بنے گی اللہ تعالیٰ ساڑیاں قربانیاں نو اپنی بارگاہ قبول فرمائے جڑے کر رہے اللہ
قبول فرمائے، جڑے نہیں کر سکتے اللہ انہوں نے بھی توفیق عنایت فرمائے، عالم اسلام دی اللہ خیر فرمائے۔ نماز عید الاضحیٰ دی جماعت حضور قبلہ قاضی صاحب قبلہ استاد گرامی فرما دینے اللہ تعالیٰ ساڑھے واسطے اجد ذہن و ذریعہ نجات بنائے، آمین۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔